کیسے ہو جمی ڈارلنگ؟ او باہر آؤ، مینوں کرلی چمبڑ گئی جے۔ دیکھو، ایسی میری انسلٹ مت کرو جمی۔ نہیں چاچا جی، تسی میری گل نہیں سمجھ رہے۔ کون چاچا جی؟ میں سلمیٰ، تمہاری منگیتر۔ چاچا جی، کوئی شکل۔ تمہاری میری منگنی ہوئی تھی پچھلے مہینے کی 37 تاریخ۔ نہیں چاچا جی، مینوں کی کردے او؟ مینوں کدی وی ایہو جیہا شوق نہیں ہویا۔ تسی کی کردے او؟ یادداشت کمزور۔ میں تے شادی ہلے کرنی نہیں جناب۔ جمیل، I love you. نہ اس طرح کرو۔ ایسی باتیں مت کرو، میرا دل ٹوٹ جائے گا، پھر میں الفیوں کے جگ کہاں سے پیوں گی؟ چاچا جی، نہ کرو پلیز۔ تہاڈی مہربانی، ہوش کرو، ایتھوں تھوڑے جیہے وال کٹا کے ایتھے لواؤ، کی ہو گیا تہانوں؟ دیکھو جمی، ایسی باتیں مت کرو۔ جی۔ میرے ول اک واری ویکھ تے سہی۔ ہیں؟ مینوں جوانیاں چڑھیاں پئیاں نیں۔ کتھے چڑھیاں پئیاں نیں؟ ایتھے گھگھرا بڑی مشکلاں چڑھے آ چاچا۔ کی کردے او؟ جمی، نہ اس طرح دی گل۔ پلیز ایسی باتیں مت کرو۔ چاچا جی۔ تے سہی۔ پلیز، تینوں شرم نہیں آندی کسے الڑ دوشیزہ نال گل کرنی؟ تینوں تمیز نہیں جمیل؟ ایہہ کیہڑی الڑ دوشیزہ اے جی؟ ایہو جیہیاں عورتاں پولیس والے فوٹو کھچا کے مدعا پا دیندے ہوندے نیں۔ جمیل۔ جی۔ کیا ہو گیا تمہیں؟ چاچا جی، اس گل نوں سیریس میرے نین نقش تے ویکھ، کڈے ترکھے نیں۔ ہائے۔ اور سارے نین نقش ترکھے ہو کے تے نک تھانی باہر آ گئے۔ اور ایمان نال اینا اگاں اے تہاڈا نک، کوکا پایا جے، لگدا ڈانگ تے ٹنگے۔ جمیل، میں یہ مت سمجھنا کہ تم بڑے حسین ہو۔ چاچا جی نا۔ ایدھر ویکھ، میرے چ کس چیز دی کمی اے؟ چاچا جی، مینوں ایہہ دسو، وادھا کس چیز دا اے؟ گھاٹے نوں تے چھڈو نا، گھاٹا وادھا تے ہوندا ہی رہندا اے۔ دیکھو تو سہی، کتنی سمارٹ ہوں۔ ایدھر ویکھ میریاں چانپاں۔ مر جانیا۔ چاچا جی، پلیز چلے جاؤ۔ ہتھ نہ جوڑ۔ نہیں، میں ہتھ نہیں جوڑ رہیا، میں تہانوں تہاڈی فوٹو وکھا رہیا جی۔ پلیز۔ جمی، پلیز، جمی، ایسا مت کرو، جمی، تمہارے بغیر میں مر جاؤں گی، جمی۔ What is Jimmy? اوہ، کیا ہو گیا؟ چاچا، میں تینوں پہلے وی دسیا، میں ایہو جیہا بندہ نہیں ماں۔ چاچا کیہنوں کہنا وے ذلیلا؟ My name is Salma. دختر نیک اختر محمد الیاس سلمیٰ۔ دختر تے ٹھیک اے، لیکن ایہہ نیک اختر نہیں لگدی۔ کی؟ او چاچا، تینوں کی ہو گیا؟ توں اپنا کی حلیہ بنایا؟ انج لگدا مسرت نذیر نوں شوگر ہوئی اے۔ ایسی باتیں مت کرو جانی۔ دیکھو، میں تمہارے بغیر زندہ نہیں رہ سکتی۔ میں ہن کی آں؟ میرے نال ویاہ کرا لے، 4 مربعے زمین تیرے ناں لاواں گی۔ تیری بڑی مہربانی، مینوں اپنا پلاٹ ہی بڑا اے۔ ایدھر میرے کول، ڈردا کیوں ایں؟ میری گل تے سن۔ ایہہ اکلے بندے دا کم نہیں نا، تیری بڑی مہربانی۔ ایسی باتیں مت کرو، میرے ساتھ کٹن تے چلو۔ او جا کم کر اپنا۔ ہائے اللہ، جیہڑا آندا اے میرا ہی دل توڑ جاندا اے۔ بس میں رہنا ہی نہیں اس دنیا دے وچ۔ میں خودکشی کر لینی، کھوہ چ جا کے چھال ماراں گی، بڑم، وچوں آواز آئے گی بڑم۔ آپے ایہناں نوں خبر پہنچے گی تے ایہناں نوں پتہ لگے گا، ان کے گھر کی ایک دوشیزہ مر گئی۔ ہائے، میں جا رہی ہوں خودکشی کرنے۔ ساڈے پنڈ وچ رہندیاں تن کھسرے، اک لما تے دو وی لمے۔ مر جانیا ذلیلا، میرا وی تراہ کڈھا تا۔ اک میرا تراہ سی، اوہ وی کڈھ چھڈے۔ اوئے گل سنیں نا نی۔ جی۔ ایہہ ساری دنیا نے منہ تے نک لوایا ہوندا، توں انٹینا لوایا اے۔ کون ہو تم؟ ذلیلے، تیرے ورگیاں عورتاں CNN تے کم کردیاں نیں۔ ہیں؟ جدوں شاٹ آؤندا، اودوں ڈبیاں آ جاندیاں نیں۔ مر جانیا، چنگا ہویا توں آ گیا، میں بور ہون ڈئی ساں۔ میں کہیا کوئی آوے تے اوہدے نال فلم تے جاواں۔ فلم ویکھنی آ؟ چل۔ ہم تو جو بات کر رہے ہیں، کلمہ شہادت۔ ایہہ کون اے او یرقان والیاں لتاں والا؟ اوئے، ایہہ کون اے او شوکی خان دی ماں؟ دفع ذلیل، دو منزلہ خسرا۔ اچھا، اوئے بے وقوف۔ کیا؟ توں میری چاچا لگنا ایں۔ ایہہ کون چاچا؟ مر جانیا، میرا تے ہلے ویاہ ہی نہیں ہویا۔ یار، یہ کیا حلیہ بنا لیا آپ نے؟ نہ کریں، ایسے لگ رہا ہے جیسے آپ کوچوانوں کی شمیم آرا ہے۔ اچھی بات نہیں ہے یار۔ ویکھ تے سہی۔ کی؟ میریاں اکھاں چ تے ویکھ۔ اکھاں چ کی ویکھن، لگدا اگربتی جوان ہو گئی۔ دفع مر جانیا، عورت دی تے قدر ہی نہیں تہانوں ذلیلو۔ یہ میک اپ خود کیا ہے یا چیزاں اڈ اڈ کے آپ بھجیاں نیں؟ اوئے۔ ہاں۔ یار، ایہہ میں پھسا لاں، ہور تے کسے دے کم دی نہیں۔ بے وقوف، ایہدے نال عشق نہ کریں، ایہدا عشق بڑا مہنگا پینا ای۔ اوہ کیوں؟ نالے سرخی لے کے دیں گا، نالے بلیڈاں دا پیکٹ۔ یہ مشورے دین ڈیا ویں بے غیرتا۔ میں اسے بتا رہا ہوں، یہ بڑی مشہور خاتون ہے۔ ان کی تو ٹیلی ویژن پہ مشہوری آتی ہے۔ بتاؤ اسے ذرا۔ میرے حسن کا سنگھار، لعنت بے شمار۔ اوئے میں ایہدی فوٹو ویکھی اے لڈو تے، اوہ 99 والا سپ نہیں ہوندا؟ اللہ نے حسن کی دتا اے، سڑن ای لگ پئے او۔ تے حسن نال لے کے آ، کول ماں کول رکھ آئی اے۔ ایتھے ساڈے کول ڈھانچہ جیہا لے کے پھرن ڈئی اے۔ منہ ویکھ دا، لگدا کوڑی دوائی پین والی چمچی ہوندی اے۔ جا دفع ہو، مرو۔ ایہہ کپڑے ایہنے بھلا کیوں پائے نیں؟ کیوں؟ ڈاکٹر نے کہیا ایسے کپڑے پا جتھوں ہوا لگدی رہوے۔ ایہہ گل سننی، ایہہ پا کے اوتھے میلہ نہ ویکھن ٹر جائیں، اوتھے ہنیری چلدی آ۔ چلو۔ لوکی تیرا میلہ ویکھن ڈئے ہن۔ بس میں فلم پہ جا رہی ہوں اکیلی۔ ماشاءاللہ، گل بعد چ کردا، نک پہلے ہلدا ای۔ ایمان نال دنیا دا پہلا نک میں ویکھیا۔ کی؟ جیہڑا اتوں دی منہ چ جھاتی مارن ڈیا۔ تے دفع ہو اندر، مر جانے ہو۔ میں چاہندی ساں تہاڈے نال ویاہ کراں، پر نہیں۔ ساڈے نال ویاہ کر لے، ساڈے بڑے فائدے نیں۔ تیرا کاہدا فائدہ وے؟ میں کراں گی ویاہ شیخاں چ۔ شیخ صاحب تے بڑے عجیب ہوندے نیں۔ کس طرح؟ اک شیخ صاحب فوت ہو گیا، جنت وچ ٹر گئے، اللہ نے اوہناں نوں محل دے دتا۔ فیر؟ دو کو دن اوتھے رہے، اوہناں سوچیا، یار ایڈا وڈا محل اے، میں کلا رہن ڈیا۔ ہاں۔ اوہ کرائے تے دے کے آپ دوزخ وچ ٹر گئے۔ اک شیخ صاحب دی جنج جان ڈئی سی، واجے وجن ڈئے، پاں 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 پاں۔ پاں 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 پاں۔ شیخ صاحب پیسے وی لٹان ڈئے سن۔ اچھا۔ اچانک اک جنج دے وچ لڑائی شروع ہو گئی۔ میں بھجا بھجا گیا، میں کہیا، شیخ صاحب، کی ہویا؟ کہندے نیں، اسی اپنے بندے لیاندے نیں پیسے لٹن واسطے، ایہہ ہورے کتھوں آ گئے نیں؟ صحیح گل اے، شیخ ویسے ہوندے بڑے کنجوس نیں۔ کیوں؟ مر جانے، صابن نہیں لیندے۔ کیوں؟ کھر جاندا۔ تے ایہدا ایمان نال، اکو ای صابن اوہناں کول ہوندا ای۔ اوہدے نال ای اندر بندہ نہان ڈیا ہوندا، اوہدی جھگ نال باہر بڈھی کپڑے دھون ڈئی ہوندی۔ صابن نہیں نا لیندے۔ ہاں۔ صابن کیوں نہیں لیندے بھلا؟ کیوں؟ کھر جاندا نا۔ آہو۔ تے ایہدا سدھا حل اے۔ کی؟ لاؤ ای نہ۔ پر میں کہنی آں، چھڈو پراں، گجرانوالے کتے ویاہ کریے۔ ایہنے مرنا ای ہوئی۔ ایہنوں گجرانوالے دا ہالے پتہ نہیں صحیح۔ کیا مطلب؟ او بے وقوفے، اوتھے بندہ بعد چ آؤندا ای، ڈھڈ پہلاں آؤندا ای۔ تیرے کول تے روکن والی تھاں وی کوئی نہیں۔ دفع کرو فیر۔ گجرانوالے ویاہ کرانا۔ تیرے نالوں تگڑے تگڑے اوہناں نے سیخاں چ پروئے ہوندے نیں۔ پشتو فلماں چ فائرنگ ای عجیب ہوندی آ۔ کیسے، کیسے؟ ساری دنیا دیاں فلماں چ فائرنگ ہوندی اے ٹھا، ٹھا، ٹھا۔ پشتو فلماں چ فائرنگ ہوندی اے ٹھا، ٹھا، ٹھا۔ اللہ دا شکر اے کسے نے جوابی کارروائی نہیں کرنی۔ نہیں، ہور کم آئے نیں ایس ویلے۔ چلو ڈارلنگ، فلم دیکھنے چلیں، یہ تو باتوں میں لگا کر۔ اسی فلم ویکھن چلے آں۔ اک مشورہ لے جا۔ کی؟ فلم ویکھن جائیں گے نا؟ ہاں۔ سب توں پچھلیاں سیٹاں تے بیٹھ کے ویکھیں۔ تے جے پچھلیاں سیٹاں نہ ملیاں تے؟ تے فیر فلم ای ویکھ لئیں۔ بے وقوف آدمی، آہندا پچھلیاں سیٹاں۔ اوئے اسی پاکستانی آں، سانوں بھاویں پچھلیاں ملن بھاویں اگلیاں۔ ہلا لا لا لا۔ بکواس مت کرو، میں ایسی ویسی لڑکی نہیں ہوں۔ ایہدے نال شادی کرن دے۔ پاکستانی جیہڑا نا پاکستانی، اوہنے تے دوزخ وچ وی کڑیاں نوں چھیڑن توں باز نہیں آؤنا۔ اوہ کیوں؟ سوچے گا بھئی اللہ اس توں اگے کتھے بھیجے گا۔ پاکستانی بڑے عجیب لوک نیں ایمان نال بھئی۔ چل نی چلیے فلم ویکھن۔ ویسے فیصل آباد دے لوک اچھے ہوندے نیں۔ کیوں؟ اوتھے بندہ ویاہ کراوے تے فیر۔ ہاں، اوتھے کرا لے۔ کیوں؟ اوتھوں دے لاہڑے شریف شریف تے ڈھلے ڈھلے۔ اوئے، اوہ تے گھنڈ چکن لگے ڈرن ڈئے ہوندے نیں یار۔ کس طرح؟ تے فیصل آباد دا بندہ گھنڈ کیویں چکدے؟ اجازت ہووے تاں گھنڈ چک لئیے۔ تسی کہندے او تاں گھنڈ چک لینے آں، نہیں تاں وڈے حاجی ہوری آپ آ کے چک لین گے۔ ہاں، وڈے حاجی ہوری، ایہدی ماں دا وڈے حاجی ہوراں چکیا سی۔ ایویں تاں نہیں ڈبل بر دا منڈا ہویا۔ بدتمیزی کر رہیا میں تیرا، اوئے۔ فلم ویکھن چلے آں۔ ایہدے نال میں تینوں اک مشورہ دینا۔ کیا؟ اوہ جرمنوں آیا ای ٹونی۔ ہاں۔ اوہدے نال ویاہ کرا کے چلی جا تے تیری زندگی سنور جائے گی۔ نہ، نہیں جائے۔ ایسی باتیں مت کرو، تم کیا سمجھتی ہو کہ میں ایسی ویسی لڑکی ہوں؟ چل وی فلم تے جانا کہ میں کسے امروداں والے نال جاواں؟ نہ، امروداں نال جائیں گے، کیڑے پے جان گے نی۔ دفع ذلیل آ، میں نال دیاں دے نوکر نال نسن لگی۔ اوئے۔ ہاں۔ فلم بھلا کیہڑی ویکھنی اے؟ کون سی؟ جیہدے چ گانا ہووے۔ کون سا؟ لونگ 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 لونگ۔ ایہہ گل سن، ایہہ دوپٹے نال اٹ بنھ لے۔ کیوں؟ باہر تیز ہوا وی چل سکدی۔ نالے میرے اگے اگے نہ ٹریں۔ کیوں؟ تیری دھوتی تے میرا پیر نہ آ جائے۔ مار تے مینوں ای پینی اے پاکستان، اوہناں کہنا ایہنے چھیڑیا، ایہنے چھیڑیا۔ دفع، میں تمہارے ساتھ رل جاؤں گی۔ دیور۔ ہاں۔ میرے ہسبینڈ سے کہنا، پلیز میرا انتظار کریں، میں آ رہی ہوں۔ دفع ہو، اللہ تیری ویگن نال جپھی پوے۔ اوئے، ایہدا ہسبینڈ کوئی ہور اے؟ ہاں۔ تے فیر میرے نال کیویں تونگ لونگ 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 لونگ؟